اور پھر تینوں پتو گے والے میں کی دساں پانی اودا بند کہ معمولی آدمی دا پانی بند نہیں، او دا پانی 40 دنوں تو بند جس اس شخصیت نے اللہ دے نبی دی زبان تو ایک دن سنیا ہے کوئی جڑا اج میں تو نقد جنت لینا چاہتا ہے، سبحان اللہ کو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو جاندے عرض کردے ہیں یا رسول اللہ کیویں ملے گی اج جنت؟ میرے آقا نے فرمایا کہ او جڑا پیر روما ہے، روما دا کھوہ جے تے یہودیاں دا قبضہ ہے، مدینے دے مسلماناں نو پانی پین دی اجازت نہیں دے دیندے، منہ منگے دام منگدے نے تے بچیاں تے بچے پانی پین واسطے سارا دن پریشان رہندے نے۔ میرے آپ تے میرے صحابہ کوئی بندہ اللہ دا آج کھڑا ہو کے اعلان کرے کہ میں او جا کے اس پانی نو اس کھوہ نو مسلمانوں دے واسطے وقف کرانگا، میں محمد اج مدینے دیاں گلیاں دے اندر اعلان کردا صلی اللہ علیہ وسلم کہ جیڑا بیر روما خرید کے مسلمانوں نے وقف کر دے گا، مینوں رب کعبہ دی قسم ہے او دے واسطے جنت دا نقد ٹکٹ عطا فرماواں گا۔ یہ بھی چل حضرت عثمان جاندے رضی اللہ تعالیٰ عنہ یہودی نے جا کے کہندے نا خوہ بیچنا ہی، انہیں مذاق نال آکھیا 15,000 دا، فرمایا اے لے 16,000۔ ذرا ہوں توجہ کرنا، میں تمہیں اس کھوج گوتا لوانا تھوڑا جہا 16,000 ادھر دیکھو میرے رب 16,000 لے لیا کہ جی لے لیا، فرمایا میرے نام لکھ دے آئے مسئلہ دے تو یہاں لونا دے میرے زور نہ بولو نا، میرے نام لکھ دے تاکہ کل قیامت دیاڑے اللہ دا نبی جدو مینوں پوچھے کہ جنے مسلماناں نے مدینہ نو پانی دے نال سیراب کیتا سی اج آ جائے جنت دا وارث بناواں، آج آ جاوے جتنا چاہے کوثر دے پیالے آپ بھی بھر کے پی لے، اپنے سجنا نو بھی بھر کے پلاوے۔ آتینا کل کوثر، اللہ دے نبی نو رب نے کوثر عطا فرمایا تے امت سیراب ہو گئی، اور حضرت عثمان غنی نے گیرے روما خرید کے مسلمانوں سیراب کیتا۔ کل قیامت دیاڑے اللہ فرمان گے عثمان تو مدینے دے مظلومانوں پانی پلا کے انہاں دی تشنگی دور کیتی ہے، اج جامے کوثر پیندا جا تے جنت دیاں پوڑیاں چڑھدا جا۔ شہادت عثمان شہادت عثمان شہادت عثمان۔ پھر وقت زیادہ ہو جائے گا، میرے چھمت نہیں، میں سٹیپ بائی سٹیپ عنوانہ دے اعتبار نہ لگے بتانا۔ سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ادھر دیکھو داماد رسول پتوں کے آڑیا شاید تینوں پتا ہے یا نہیں، میرے نبی دیاں 2 دھیاں عثمان دے گھر، پتا ہے؟ ہل دے نہیں، منہ ہلا دیو، علی مرتضیٰ دے گھر کنیاں دھیاں بولو؟ ایک سارا جگ، سارا ملک، سارے اخبار، ٹی وی،
چھوٹے بڑے تذکرہ کر دین، کتاباں لکھ دین، لکھنیاں چاہیے علی ساڈا پیر، فاطمہ میرے مصطفیٰ دی بیٹی، خدا دی قسم ہے جے دی گرد راہ مل جائے تے اسی سنی انہوں اپنی اکھیاں دا سرما بنائیے۔ پاو سجنا اینی گل بھی یاد رکھنا، جے دے گھر نبی دی ایک بیٹی ہے او بھی شان والا، اور جے دے گھر دو تیاں نے او ڈبل شان والا۔ مولانا محمد زین قاسمی، بس یہ بول نعرہ نہیں مارنا، بس بے دوست ٹائم اپنی ضائع کرو گے، میں 12:15 تقریر ختم کر دینی۔ سبحان اللہ کہتے رہو، نعرے اشارے کا میں تھوڑا زیادہ قائل نہیں۔ تسی جدوں تک لیڈر زندہ ہوں کہتے کہ قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں، انہوں قبرستان چھڈ کے آ کے کہتے تو یہاں لیٹ ہم واپس جا رہے ہیں۔ بس تھوڑے نعرے اسی ویچ چکے، دو تیاں عثمان غنی دے عقد دے اندر۔ اور دساں جب دوسری کا انتقال ہویا تو میرے محبوب نے فرمایا کہ عثمان اگر محمد دیاں 40 تیاں ہوندیاں، ایک فوت ہوندی جاندی دوسری کا رشتہ تیرے نال کرتا جاندہ، کیونکہ میرے جیسا تینوں خسر نہیں ملنا، تیرے جیسا میں داد نہیں ملنا۔ آج شانہ والا عثمان، آج عظمتاں والا عثمان، آج عزتاں والا عثمان، آج رفتاں والا عثمان، آج بیر روما والا عثمان، آج مسجد نبی نو توسیع دین والا عثمان، آج نبی دے ہاتھ نو عثمان دا ہاتھ اللہ نے بنا کے جیڑیاں عزتاں دتیاں انہاں عزتاں دا حامل عثمان۔ آج میرے دوستا صلح حدیبیہ دا سفیر رسول اسلام اے عثمان، آج ناصر قرآن، آج علی نو جہیز دے پیسے دین والا عثمان، آج فاطمہ دے گھر دیاں رونقاں ودان والا عثمان، آج فاطمہ نو انعام دے اندر، آج فاطمہ نو گھر آباد کرن لئی سودے تے انعام لے کے دین والا عثمان، آج علی تو سرا خرید کے انہوں مفت واپس کرن والا عثمان، آج علی مرتضیٰ دے او نکاح دا گواہ عثمان، آج کلا، آج تنہا، آج اپنے گھر دے اندر 4 دنوں تو قید، 4 دنوں تو نماز مسجد نہیں دے جا کے پڑھ سکتا، آج عثمان جماعت نہیں دے کرا سکتا، آج مسجد نبی دے منبر تے اللہ دے دین دی صدا نہیں بلند کر سکتا، آج مدینے دیاں گلیاں دے اندر نہیں دے ٹر سکتا، آج اپنے گھروں باہر آ کے کسی غریب بیوہ دے سر تے دوپٹہ نہیں رکھ سکتا، آج عثمان مسجد نبی دے اندر جا کے میرے محبوب تے دربار رسالت دے اندر سلام تے درود نہیں دے عرض کر سکتا، آج عثمان پتوں کی والیا 40 دہاڑے ہو گئے نے بھکھا پیاسا، اپنے جی میں اتنے لفظ کما طلبا لئی تو طالب علم یاد رکھ، حسین یاد رکھنا میرا جملہ شروع تھی بھی، حسین پیاسیاں دا امام، پیاسیاں دا امام، حسین
پیاسیاں دا امام تے عثمان پیاسے امامہ دا امام. نہیں سمجھے؟ پھر دہرامہ تبلیغی جماعت بن گئے. حسین پیاسیاں دا بولو پیاسیاں دا امام تے عثمان پیاسے امامہ دا امام. سمجھ گئے نا؟ 40 دہاڑے تے جس ویلے پیاس لگدی رب دے قرآن دی تلاوت شروع. جس ویلے پیاس لگدی ہے سورہ یاسین دی تلاوت شروع. جس ویلے پیاس لگدی ہے یا ایھا المزمل شروع. جس ویلے پیاس لگدی ہے یا ایھا المدثر شروع. جس ویلے پیاس لگدی ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ آیت کریمہ دا ورد شروع. جس ویلے پیاس لگدی ہے اللہ لا الہ الا هو الحی القیوم. پھر میں تینوں دسنا چاہنا کسے دی پیاس انجبار شربت نال بجھدی ہے, کسے دی پیاس روح افزا نال بجھدی ہے, کسے دی پیاس 7 اپ نال بجھدی ہے, اور کسے دی پیاس کوکا کولا نال بجھدی ہے, کسے دی پیاس شربت بادام نال بجھدی ہے. عثمان فرما تیری پیاس شربت قرآن دے نال بجھدی ہے. مزہ آیا نا؟ پیاس تینوں بھی لگدی ہے, پیاس مینوں بھی لگدی ہے, پیاس مولوی نو بھی لگدی ہے, پیاس پیر نو بھی لگدی ہے, پیاس شہنشاہ نو بھی لگدی ہے, پیاس بادشاہ نو بھی لگدی ہے, پیاس وزیراں نو بھی لگدی ہے, پیاس فقیراں نو بھی لگدی ہے, پیاس ولیاں نو بھی لگدی ہے, پیاس نبیاں نو بھی لگدی ہے. پر کسے دی پیاس مرید بجاندے, کسے دی پیاس مقتدی بجاندے, کسے دی پیاس اولاد بجاتی ہے, اور کسے دی پیاس رفقا بجاندے نے. اور عثمان تیرے قربان جاواں تیری پیاس عرش والا خدا بجاتا پیا. پتہ نہیں لگتا ہے مولوی نو حضرت عثمان غنی دی شہادت دا کیوں نہیں پتہ لگیا. میں کسی فرقے دا نام نہیں دے لیندا, ناراض ہوو گے صبح, میں کسی والے اشارہ بھی نہیں کرتا, خور کوئے گی صبح. لیکن این گل کہن دی مینوں اجازت دے. عثمان غنی نبی نے 2 بیٹیاں دتیاں نے. کل قیامت دے دیارے اگر انہیں اللہ دے دربار دے اندر مولوی تیرا دامن پکڑ کے شکایت کیتی, یا اللہ اے سارا سال فلاں بزرگ دی شہادت بیان کرتا رہا, فلاں قصیدے پڑھتا رہا, فلاں توڑے پنجابی دے پڑھ پڑھ کے لوگاں نو سنادا رہا, میرے گھر بھی تے نبی اے میرے محبوب تیریاں 2 دھیاں سن, ذرا نو پوچھ کدی میرا بھی تذکرہ کیتا ہووے. اے ذرا ٹی وی والیاں نو بھی پوچھ لا, اے ذرا ریڈیو والیاں نو بھی پوچھ لا, اخباراں والیاں نو بھی پوچھ لا, انہاں رسالیاں والیاں نو بھی پوچھ لا, انہاں مسجداں والیاں ممبراں والیاں نو انہاں نو بھی پوچھ لا, خطیباں تے مقرراں تے واعظاں نو پوچھ لا. انہاں دیاں زباناں تے ہر ایک دا تذکرہ آندا سی میرے ربا میرے, جدو میرا نام آندا سی انہاں دیاں زباناں کیوں گونگو جاندیاں سن. پھر او وقت ہے دا لوگو میرا نبی بھی تڑے دا پکا ہے, میرا خدا بھی تڑے دا پکا ہے. جے تو اپنے تڑے دا پکا ہے, جے تو اپنی جماعت دے تڑا دا پکا ہے, جے تو اپنے فکر دا پکا ہے, جے تو اپنی نظر دا پکا ہے, جے تو اپنے خیالات دا پکا ہے, پھر میرا رب بھی کہندا ہے رضی اللہ عنہم, میں نبی دے یاراں دے تڑے دا, میں انہاں دے نال پکا ہاں.
رب انہاں دا ڈنکا بجائے گا، اے رب دا ڈنکا بجان کے پھر اللہ دا نبی کہے گا آ جاؤ جڑے میرے یاراں دا ڈنکا بجا دے سن کٹھے مل کے جنت نو چلے۔ تکبیر، عثمان، عثمان، شہادت عثمان۔ سب پہ محاصرہ ہو گیا، میں درمیان کے سارے اسٹیشن چڑھتا، محاصرہ ہو گیا۔ حضرت عثمان کا میرے حال دیکھو سوفی جی یہ کام تو تھی سارا سال ہی کرتے ہو، ادھر ادھر ویکن کا پتہ نہیں اور کام کوئی نہ سوفی نہیں لگے تو کیوں ہی قدر لگ جائے۔ ماشاء اللہ محاصرہ ہو گیا، قاتلہ نے اعلان کر دیتا ایسی ہوں آخری ضرب لانی عثمان تے۔ ادھر ویخ میں تینوں تاریخ دی گل دساں، حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے دونوں پترانوں سبحان اللہ کہہ دے، دونوں پتر حسن تے حسین نو رضی اللہ تعالیٰ عنہ دونوں پترانوں آخیا پترو میرے وال ویکھو، قسم رب دی ساری تقریر ایک پاس ایتے ذرا کھلو جاؤ کہ 2 منٹ میرے پترو عثمان کے دروازے پہ چلو، اللہ اکبر، عثمان دے دروازے تے زور نہ لاکھو نہ چلو، جڑے نہیں جاندے ہو چلو، چلو تساں چلو، کتھے چلو؟ عثمان دے دروازے تے چلو، دروازے تے چلو۔ ہن میں علماء نو تھوڑا جا گوتا دوانا، عثمان دے دروازے تے پترے تسی چلو، حسن تے حسین تسی چلو، اور مصطفیٰ دے دروازے پہ میں گیا نہیں پہنچے۔ انا مدینۃ العلم وعلی بابها، علی دروازہ بن گیا اس شہر دا جڑے شہر دا نبی علم، سبحان اللہ، النبی انا مدینۃ العلم، میں علم دا شہر ہاں، میں علم دا شہر ہاں تے علی مانو نہیں پتا میں کیوں جھگڑے کرا، میں کہنا جے نبی شہر ہے تے علی دروازہ ہے، اس دروازے میں پوچھ لو کہ جڑے اندر گئے اے جڑے اندر گئے نے، اندر اے ابو بکر تے عمر اندر دروازے تو دس کیوں گئے؟ دروازہ بہت کاسمیاں میں تو پوچھ کے گئے، میرے نال گل کرو، نبی نال بعد چ گل کرنا، میرے نال گل کرو، انا مدینۃ العلم والی بابها۔ او ابو بکر نو پوچھنا دیا ٹھہر جا، عمر نو پوچھنا لیا ٹھہر جا، اے ذرا دروازے نو پوچھ کے تیرے وچوں تیری اجازت دے نال گئے نے یا آپ ہی گئے؟ جو دروازہ کبے میں بھیجن، جو دروازہ ہی بولے کہ میں بھیجن، پھر تیری بک بک دا کوئی معنی نہیں۔ جنہوں علی نے بھیجا 1400 سال ہو گئے نے نال سٹے پے نے، قسم رب دے اللہ تعالی بکیاں بن کے رکھ دے گا جڑا انہاں دے وال غلط انگلاں کرے گا، کیونکہ نبی دے کول اوہی جا سکدا جڑا علی بھیجے۔ دونوں پتراں نوں
دونوں پتراں نوں علی باب عثمان، جاؤ بیٹا دونوں عثمان کے دروازے سے کھلو جاؤ۔ ابا جی کی کریے؟ فرمایا آج امتحان ہوا مہینے بعد، میچ نکالیاں دا 4 مہینے بعد، BAM والوں دا 2 مہینے بعد، نتیجہ نقد، ادھار نہیں، نتیجہ نقد کتنے؟ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ میرے والدے کو میں لگا گوتا لان تو گوتا تو بھی ذرا تھوڑا جا نہ لاؤ میرے والے، ویک مدینے چل، کتنے چل؟ مدینے چل، ذرا تصورات دی دنیا سے چل، مدینے چل، پہنچ گیا تصورات مسجد نبوی چل، پہنچ گیا، جڑے بندے گئے نے انہوں دے سامنے تے مسجد نبوی دا نقشہ آ گیا، جڑے نہیں گئے اللہ تعالیٰ اگلے سال انہوں نے بھی حج تے لے جائے، مکے تے مدینے لے جائے، آمین کہو۔ مدینے چل، آ گیا مدینہ کھجوراں والا، آ گیا مدینہ سبحان اللہ ہے بہاراں والا، آ گیا مدینہ رحمتاں والا، آ گیا مہی مدینہ احد پہاڑ والا، آ گیا مدینہ شفا والا، آ گیا مدینہ رسول والا سبحان اللہ۔ اچھا چل اور اگے بعد مسجد نبوی چل، اچھا مسجد نبوی داخل ہو گیا، اور اگے چل، چل ریاض الجنت چل، اور اگے بعد موادہ شریف چا جا، اور اگے بعد میرے محبوب دے روضہ انور تے آ جا سبحان اللہ کہہ، چل رہا نا تصورات دے اندر، اور اگے چل میرے محبوب دے روضہ انور دے دروازے تے آ جا، لے گیا میں تینوں غوطہ دعا کے روضہ انور دے دروازے تے میں تینوں لے گیا، تے جے تو پہنچ گیا ہن قاسمی وال ویکھ سبحان اللہ بھی کہہ، چابیاں لے آئیے، ہائے تڑپ جا، چابیاں لے آئیے روزے دیاں، چابیاں لے آئیے، بولو بولو بولو، لیاواں یا نہ لیاواں؟ مولویاں کول، پیراں کول، درویشاں کول، چابیاں کہدے کول، جیڑا گھر، چابیاں کہدے کول جیڑا روزہ، چابیاں کہدے کول جیڑا حجرا، چابیاں کہدے کول جیڑی روزے دی مالکہ، چابیاں کہدے کول جیڑی صدیق دی بیٹی، چابیاں کہدے کول جیڑو عائشہ کہندن سبحان اللہ، چابیاں دے دے اللہ کی کرنیاں نے پترا سانو پتا لگے اندر کون، ذرا چابیاں دے دے پتا لگے اندر کون۔ جدوں میں چابیاں لے کے روزہ کھولیا تے وچوں صدیق نکلیا تے عمر نکلیا، چابیاں دے نال روزہ کھولیں گا، روزے دے وچوں مصطفیٰ نکلے، روزے دے وچوں صدیق نکلے، روزے دے وچوں فاروق نکلے، تے ربا قرآن دی چابی بھی دے فرمایا اے لے پھڑ، جب روزہ کھولے گا صدیق تے عمر نکلے گا، اور جب قرآن کھولے گا تو عثمان نکلے گا۔ عثمان سالے عثمان سالے عثمان عثمان، لے ایک گل میں بھی کر لوں، صدیق و عمر روزے تو کڈ دے سانو کی زور لگتا کڈ دے، تو کڈ دے
جی رب نے تیرے تے تیرے ملک دے پتھر نہ چڑھا دیتے تو میں کر دے تو دیکھ لے تماشا روزے جو کوئی نہیں ماں انہوں کر سکتا. اچھا جناب قرآن وچ خون عثمان قرآن دے وچ کر دے پھلا چھری پھلا بلیڈ پھلا کلاشن کو پھلا رائفل پھلا 7mm کر دے قرآن دے وچ عثمان نو. اللہ فرما دے نا جے نے قرآن چو عثمان کڈیا میں بھی رب نہیں جے وہ سینے تو قرآن کا کڈیا. گل کہہ جائے ٹیپ رکا بڑے قسم رب دی مجھا سامنے بھیڑ بدان لے بٹھا دیں. ادھر یار کوئی دوسرے مجمع بیان کرتا ہوگا تو انہیں لمبی چوڑی گل کہنے کی ضرورت نہیں. اور کربلا گھوڑا کھڑا ہو گیا کی گل کی کچھ بھی نہیں بات گھوڑا کیوں کھڑو گیا کہنا بابا میرا ترنگ ترٹ گیا. چلو تھوڑے سامنے خطیب اپنا کلیجہ بھی کٹ کے رکھ دے تھی بیٹھے سومن بکمن جو صحابہ کٹ قرآن جو عثمان نے رب کہنا کٹ کے صحیح جاننا جی میں تیرے سینے سے قرآن نہ کر دیتا. جڑا عثمان نے نہیں منگا الٹا مجد ہے قرآن اللہ نے انہیں حفظ کرنی نہیں دیا. تو حافظ قرآن کیوں نہیں؟ اللہ کہنا میں نے پوچھے قائم والے نے کی پوچھنا ہے. اللہ نے تو کی کہنا فرمایا یہ سینے عثمان ہی نہیں قرآن کی گیا. حافظ قرآن آل سنت کو سبحان اللہ اگوں کہو ماشاء اللہ. حافظ قرآن ساڈے کو مسجد ساڈے کو مسلح ساڈے کو آپ ساڈے کو اذان ساڈے کول کلمہ ساڈے کول قرآن ساڈے کول مکہ ساڈے کول مدینہ ساڈے کول رحمان ساڈے کول مصطفیٰ ساڈے کول خدا ساڈے کول. نعرہ تکبیر نعرہ عثمان نعرہ رسالت علماء اہل سنت کیڑی شے جڑی ساڈے کول نہیں. اللہ کہندا تو میرے یار دے یاراں نال جڑ جا دنیا جنت نو لبدی پھرے گی اور کالیا بنانا جنت تینوں لبدی پھرے گی. لا تے صحیح یاریاں تیرا میرے یار دے یاراں نال. قاری صاحب میرے 20 سال کے دوست نے بڑے نشیبے فراد آئے انہاں میں نہیں چڈے میں نہیں چڈے ایسی دونوں تڑے دے نے پکے آتے اللہ کا رسول ایڈا پکا بھی نہیں. جیڑی یاری میرے قبلی والے نال ہے نا قسم رب دی رشتے دار حضور نے چھڑ دیتے چچے چھڑ دیتے قریشی وڈے ٹڈارے چھڑ دیتے روٹیاں پاڑن والے چھڑ دیتے تمہیں کھان والے چھڑ دیتے پلیٹاں چکر والے چھڑ دیتے بھوکے رہن والے صحابہ لوگ ایک دن. ہاں میرا موجود ہی کرنا میں دستا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا خون قرآن دے سینے تے قرآن سنیا دے سینے سبحان اللہ کا ہے. حفظ قرآن حفظ قرآن مسیتاں ویکھ لا اے جن کاری ہوں قرآن پہ پڑھتے تھے پانی پتی یا دودھ پتی
صبح سارے لگے نے لینا فی رحلت الشتاء والصيف ساریاں مسجداں سارے مسجداں سارے محلیاں سارے شہراں ربا کی ہو رہا ہے فرمایا جو بھی ہو رہا ہے ہون دے تلاوت ادھر جائے گی ثواب عثمان ول جائے گا ثواب عثمان ول جائے گا کیونکہ حفظ قرآن دا امام اشاعت قرآن دا امام نصر قرآن دا سبحان اللہ امام تلاوت کردا ہے لکھ جو لگدی ہے سر تے خون دے قطرے داڑھی دو تر کے قرآن دے سینے چ گردے نے اج بھی محفوظ نے سنیا ترکی دے میوزیم دے اندر او قرآن محفوظ پیا جے جتھے حضرت عثمان غنی دے خون دے شہادت دے او نقش موجود نے اور اس آیت تے اس طرح کھلیا ہویا شہادتاں دیندا پیا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ او عثمان کل قیامت دے دیارے حضرت عمر آن گئے میں پوچھاں گا عمر تو بھی شہید ہویا تیرا گواہ کون ہے عمر آکھے گا ربا مسجد دا منبر تے محراب علی نو پوچھاں گا تیرا گواہ کون ہے علی آکھے گا ربا کوفے دی مسجد دا مینارہ میں حسین نو پوچھاں گا تیری شہادت دا گواہ کون ہے حسین آکھے گا میرے ربا کربلا دا میدان میں پوچھاں گا سبحان اللہ میں پوچھاں گا عثمان غنی نو عثمان سونیا تو بھی اپنی شہادت دی گواہی لیا اللہ دا قرآن اگے آ جائے گا آکھے گا ربا تو رحمان میں قرآن عثمان تیرے من دے نے انہاں کر پہچان جڑے نہیں من گئے انہاں دا کر دے چلان یار اگلا رب کہہ دے لمے پا اس بات کہن گے انشاءاللہ بس کریے نا 10 منٹ رہ گئے بس انشاءاللہ میں سمیٹتا شہید ہو گئے شہادت تو بعد بھی معافی نہیں ایک مصری تلوار لے کے آیا حضرت عثمان کی شہادت تو بعد پسلیاں کی تلوار ایک ظالم کا بچہ آیا گردن سے آ کے وار کیتا بی بی لائلہ نے تلوار پکڑ لی اوڈیاں بھی انگلیاں کٹ لی دن رات بے گورو کفن لاش مبارک گھر دے اندر پئی رہی کسی نے نیڑے آن کی اجازت نہیں ایسا مظلوم دیکھا 3 دنوں تو بعد اعلان ہو رہا جی مدینے دیا گلیاں چ خبردار جی کسی نے عثمان دا جنازہ پڑھیا تے اٹھایا آج اعلان ہوا خبردار جے کسی نے عثمان نو کفن دتا ہائے بے بسی ہائے ماحول دی اداسی ہائے دنیا نے بے کسیاں بھی دیکھیاں ہون گیا بیوی کون موجود ہے پر بازار جو کفن دا کپڑا لیا کے صدر مملکت نو کفن نہیں دے زیادہ ظلم دی کی انتہا ہو سکتی ہے اج 3 دہاڑے ہو گئے نے جنہیں جنگ تبوک دے اندر خدا دی قسم 1000 اونٹ غلے نال بھریا ہوا نبی دے ہاتھ دے اندر پھڑا دیتا نال اشرفیاں دے نال چولی بھر دیتی حدیث دے اندر آندا سرکار انہاں اشرفیاں نو اس طرح اچھال رہے سن فرما دے سی لوگو اج تو بعد عثمان کوئی نیکی نہ کرے جنت دے استقبال دے واسطے خود آئے گی
آج عثمان جنہیں سارے مدینے نو رجا دیتا، فاطمہ تو زہرا نو رجا دیتا، علی مرتضیٰ دے گھر نو رنگ لگا دیتا، آج اس دی لاش 3 دہاڑے ہو گئے نے گھر دے اندر بے گورو کفن پئی ہوئی ہے تو کوئی چکن والا نہیں۔ آخر بی بی نائلہ نے بے کسی ویکھو انہیں اپنا دوپٹہ اتار کے خاموں کے جسم تازہ اٹھان والا نہیں، کو قبرستان لے جان والا نہیں، باغیاں دا قبضہ جے سارے مدینے تے، ذرا کلیجے تے ہاتھ رکھو، آخر حرم رسول ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا میری اماں مسلمانہ دی ماں حضور پاک دی زوجہ محترمہ سیدنا امیر معاویہ دی ہمشیرہ رضی اللہ باغیو تمہارا جنازہ اٹھان دی اجازت دیو، نہیں تے میں ام حبیبہ محمد دے گھر والی تنے تنہا ننگے سر جا کے جناب رسول دے جنازے دا خود اہتمام کران گی۔ سور جا پیچھے جا محمد دے گھر والی آ رہی مدینے دی دیوارو جڑے ساری کائنات نو شکتا ونڈدے نے، اس گھر دے دماغ بے گورو کفن 3 دن اور 3 راتوں تو ظلم نہیں، اندھیر نہیں۔ باغیہ نے دیکھا کہ ہن سودہ رسول میدان چاہ گئی ہے، انہوں نے اعلان کر دیتا کہ صرف 4 آدمی جا کے جنازہ اٹھا، 5واں آدمی صرف وہ بیوی نائلہ 4 آدمیاں تو جنہوں نے پہلے کندھا دیتا ہے، ایک کا نام علی سی، ایک کا حسن۔ جنازہ لے کے چل گئے پیچھے پیچھے، بی بی نائلہ حضرت عثمان کی بیوی انگلی کٹیاں، پتہ نہیں کیڑی بتی ہوئے گی جی لاش رات میں لے کے، پتہ نہیں جس بیوی نے 3 راتاں 3 دن اپنے خامد کے مظلوم خامد کے جنازے کے رات میں جس میں کرتے لاش پہ بیٹھ کے گزارنے ہوں گے، وہ دل سے کی بیت رہا ہے۔ 4 آدمی شہنشاہ حیا و وفا کا جنازہ لے کے مدینے کی گلیاں گزر رہے ہیں، عاشق کا جنازہ ہے ذرا دوم سے نکلے، محبوب کی گلی میں ذرا گھوم کے نکلے۔ باغیوں نے ایک فیصلہ کیا کہ جب جنازہ گلیاں گزرے دیوار کے کوٹھے تے چڑھ جاؤ، معاف نہیں کرنا، کوئی تکنا دوبارہ عثمان غنی سن لو، کسی بھی ملک کے پھول بن گئے، کسی بھی ملک کے گلاب بن گئے، کسی بھی ملک کے چمڑے کی کلی بن گئے، کسی بھی ملک کے روح کے اڑ گئے۔ سرکار عالم کے داماد جس کے متعلق دنیا کی میرے محبوب نے جنت کا وعدہ نہیں عطا کر دیتے، اس کے سینے پہ پتھر کا ڈھیر لگا ہے اور مدینے کی گلیاں گزر رہے۔ تو جب جنازہ میرے محبوب کے اقدس کے سامنے پہنچے، مسجد نبوی کے قریب نہ رہ گیا بی بی نائلہ تو
کوئی نہیں کی کوئی فنا نہیں کی در رسول جو سامنے نظر آیا کدے جا پھٹ گیا سب صدیاں 15 ٹوٹ گئی دل دل کیا بابو پا ایسا دیتا تیرے داماد نو دیکھ سکتا ہے تو دے نظر پا سکتا ہے تو پا کے دے نہیں تو میں دس دیا کہ عثمان